السلام علیکم جی، تسیں ویکھ رہے او میرا چینل ہڈ بیتی تے جگ بیتی۔ ایہہ وے جی سمادھ آتما رام، ایہہ جینزم دے جیہڑے مذہبی شخصیت نیں اوہناں دی اے۔ تے جینزم نال تعلق رکھن والے نیں جناب اشونی صاحب۔ ایہہ آئے نیں انڈیا توں پاکستان تے ایہناں دے دائیں بائیں کھڑے نیں آہ سب توں جناب ایہہ اویس صاحب نیں جی، عرفان صاحب، تے ایہہ وی میرا خیال اویس صاحب ای نیں۔ ہاں جی، اشونی صاحب، تسیں ایہہ دسو کہ تسیں آئے او، تسیں کی محسوس کر رہے او ایتھے آ کے؟ تہاڈے کوئی جذبات، کوئی فیلنگ، اسیں اوہ جاننا چاہندے آں۔ سر، فیلنگز دا میں آپ نوں 5 منٹ پہلے وی کہیا، کوئی ایہدا پیرامیٹر اسیں کر نہیں سکدے، کوئی تھرمامیٹر دنیا چ پیدا نہیں ہویا۔ جنی خوشی اور جنی محبتاں آپ لوگاں نے دتیاں ہن، اسیں ایہی امید رکھدے ہاں کہ ہمیشہ آپ دیندے رہو گے اور اگے وی اسیں اس قابل بناں گے، اک دوسرے نال پیار محبت نال بڑے اچھے اک میسج دئیے پورے دنیا نوں کہ گوجرانوالے دے کچھ لوگ ایسے ہیگے نیں جو اج وی اینی محبت رکھدے نیں سب دے نال۔ تے تسیں جیہڑے کجھ لوک، انڈیا the media اے، اوہ بہت زیادہ بولدا اے، پاکستان چ انج ہو جاندا، کوئی انڈین جائے انج ہو جاندا، تہانوں سیکیورٹی دے لحاظ نال کی محسوس ہویا؟ سر، مینوں ایتھے کون پچھن والا؟ کوئی پچھن والا ای نہیں۔ سیکیورٹی کس گل دی اے؟ اپنے گھر کیہڑی سیکیورٹی ہوندی اے؟ کس گل دی؟ نہیں، ایہناں دی فیلنگ کی، میں میڈیا دے حوالے نال کہہ رہیا۔ دیکھو، میڈیا نے اپنا کم کرنا اے، ہر آدمی نے اپنا کم کرنا اے۔ ٹھیک کہہ رہے او۔ اسیں کوئی غلط کم نہیں کرنا تے سانوں کس گل دا ڈر ہیگا؟ اچھا، تسیں ہن جدوں ایتھوں جاؤ گے تے میرا خیال اے رانا صاحب نے جیہڑا تہانوں گفٹ دتا اے، اوہ اک یادگاری گفٹ اے، اوہ تے تسیں سر، اوہ تے میں ویلیوز نوں کوئی کوئی نہیں، کوئی دنیا چ کوئی کرنسی نہیں جیہڑی ایہنوں ناپ سکے۔ ہاں۔ تے اس توں علاوہ ہور تسیں ساڈے اویس صاحب نوں یاد رکھو گے؟ سر، آپ نوں وی، محمد عباس نوں وی، محمد مرشد نوں وی، سب نوں، سارے ساڈے بھرا ہیگے نیں، اسیں کس طرح بھل سکدے ہاں؟ جو اج ایہناں نے پیار اور جو خلوص دتا اے، اسیں ایہدے ہمیشہ، مطلب، اوہدی قیمت نہیں چکا سکدے۔ تسیں دوبارہ وی پاکستان آؤ گے؟ کیوں نہیں آواں گے؟ فیر ٹھیک اے۔ کیوں نہیں آواں گے اسیں؟ سانوں نہ آپ روک سکدے آ، نہ کوئی روک سکدا اے۔ ساڈا دل ایتھے آؤ جی، آؤ، ویلکم، آؤ جی، ویلکم۔ رہے گا۔ بہت شکریہ۔ بدل گیا اے۔ ہیں؟ صدر ہن بدل گیا اے۔ اور صدر آندے رہن گے، جاندے رہن گے، سانوں کوئی فرق نہیں پیندا۔ تسیں گل نہیں سمجھے۔ گل سنو، گل سنو۔ پہلا صدر عباس صاحب سن، ہن میں بن گیا، ایہہ میرے ماتحت۔ میں دوناں دا سیکرٹری ہاں۔ اج دے جنا وی فنکشن اے جی، ایہہ امیرِ قافلہ نیں جی اوہدے۔ ایہہ اوہدے امیرِ قافلہ نیں، جنا وی اے نا اج دا ہووے، ایہہ اوہدے امیرِ قافلہ نیں۔ تے میرے ولوں جی آؤ سارے۔ کی کہواں نے؟ بھنڈارا لگیا خال۔ اویس صاحب چول پا رہے نیں جی۔ چمچ لا لا، دئی جا، پھڑائی جا ساریاں نوں۔ میں تو آپ نے وہ مجھے کھلائی ہے نا، تو اس کی جو وہ فرینڈ تھی، انہوں نے ہمیں اسپیشل بمبے کی بھیجی تھی وہ۔ ایہہ نہیں پتا جی۔ نہ۔ اشونی صاحب اپنا گھر دیکھن آئے نیں جی، تے اجے تے مندر آیا، ایہہ مندر اے، اس توں اگلی گلی ساڈا گھر ہیگا۔ ایہہ گھر جانا نا؟ بالکل جانا اے۔ اسیں بھابڑے والا مندر دیکھن آئے آں جی، تے اس توں بعد اسیں جاواں گے گھر چ۔ Where my mom used to come every day. اچھا۔ اس کا نیکسٹ لین میں ہمارا گھر ہے۔ اچھا، اچھا، اچھا۔ گھر جائیں گے ہم انشاءاللہ۔ یہ نہیں، یہ آپ کا وہ ہے۔ Temple, temple. Yeah, yeah. Like every day, like they used to have a bath and come to the temple and then go to school. تے تہاڈی ایہہ روٹین سی؟ سب دی، سب دی، سب دی۔ واہ، کیا بات اے۔ ایہہ ساری جو ساری کمیونٹی اے، گھر ایتھے ہی ہیگے۔ یعنی کہ ساری جین کمیونٹی ایتھے رہندی سی؟ ساری بھابڑا محلے۔ ٹھیک ہو گیا۔ مینوں پتا اے، ہنے چل رہے نیں، دیکھاں گے۔ نہیں، ضرور دیکھاں گے جناب، ضرور دیکھاں گے۔ یہ جو بلڈنگ تھی، یہ کیا تھی؟ میرے باہر سے ہم نے دیکھی۔ ایہہ مدرسہ سی۔ یہ مندر ہے۔ اچھا۔ ایہہ مندر سی جو تعلیمی ادارہ سی۔ یہ مدرسہ بنا۔ اندر سے دیکھنے جیسا ہے۔ یہ مدرسہ بنا بعد میں۔ Piece of art. Wow. Piece of وہ ڈسپلے پہ ہے؟ سارا ڈسپلے پہ ہے لاہور میوزیم میں۔ پیورلی لاہور۔ آہ ساریاں گلاں چھڈو، اوہناں دے چہرے تے لانیاں کیویں بھکھ رہیاں؟ کیوں نہیں بھکھنی ہے؟ کیوں نہیں بھکھ؟ ہاں جی، اپنے وڈیاں دی جگہ دیکھ کے کیسی لگ رہی؟ بشر، کیسی لگ رہی تہانوں؟ بلڈنگ کی ہے۔ مزہ آ رہیا؟ چلو ٹھیک اے۔ تسیں بولدے نہیں، شرماندے او یا عادت تہاڈی انج دی؟ ایسے ہی ہے۔ اچھا، ایسے ہی ہے، چلو ٹھیک ہے۔ اندر۔ اج جی، Ashwani Sahab with the delegation, they have visited Gujranwala and especially, you know, the Bhabranwala Mandir. We are all very much pleased and happy to have him with us. واہ، thank you so much, thank you so much. تے ایہہ اپنا سفر بخیر خوبی کرن۔ ہاں جی، خیر نال آئے نیں، خیر نال جان۔ خیر نال جان، ساڈے پراہنے نیں جی۔ اور ساڈے کولوں بہت سارا پیار لے کے جان۔ ہاں جی، بہت بہت، بالکل جی، بالکل، بالکل، بالکل۔ Thank you. ایہہ جی اسیں پہنچ گئے آں اشونی صاحب دے گھر۔ سر جی، ادھر آؤ۔ جی ہاں جی، ایہہ دائیں طرف نیں پرانے مکین تے ایہہ نیں نویں مکین جی۔ ہاں۔ ایہناں دی مہربانی، ایہناں نے کہیا جی ویکھو۔ تہاڈا ناں کی بھائی جان؟ مقصود صاحب، تہاڈا سر بہت شکریہ، اللہ تہانوں جزا دے۔ واہ، اشونی صاحب، ٹو مچ بیوٹیفل۔ ہاں؟ Too much beautiful. سر، آپ پہلے دفعہ آئے ہیں اپنے آبائی گھر میں؟ 40 کمروں کا گھر ہے۔ نیچے بھی دکھائیں فرش کی۔ ہاں جی۔ نیچے فرش دکھائیں۔ آئیں جی، آئیں، آئیں۔ زبردست۔ واہ۔ شاید گھر والیاں نے کوئی اپنا کم شم شروع کیتا۔ تسیں یعنی کہ اپنا کم شم کردے، کپڑے شپڑے دا کوئی؟ ہاں جی، ہول سیل دا کم ہے۔ ٹھیک۔ ہاں جی، تہاڈی کی فیلنگ نیں؟ اصل جدید، ایہناں the feeling تے زیادہ جتھے جم پل اوتھے نیں۔ تے تہاڈا نانکیاں دا گھر ہویا۔ ہویا کی ہے؟ صحیح گل کر رہے۔ ایہہ دروازہ کھولو گے بھائی جی؟ ماموں سمجھ کے اسیں آ گئے ہاں۔ ایہہ دروازہ کھولیا جی۔ بھائی مسعود، ایہہ دروازہ کھولو۔ نانکے آئے ہو؟ نانکے ہی تے آئے ہاں اسیں۔ جناب، تھوڑی جہی۔ سر، پلیز، ہور کوئی چیز نہیں لیا سکتے دلی سے۔ بہرحال، نہیں، نہیں، کوئی گل نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی گل نہیں ایسی۔ ہاں، ٹھیک۔ ایکسپٹ کریے۔ ہاں، کوئی نہیں۔ ایہہ محبتاں نیں جی، ایہہ محبتاں نیں۔ محبتاں سچیاں نیں۔ کھلا ادھر دروازہ کھلا۔ چلو۔ پرانے دور دی ویکھو جی، لکڑی دی بنی ہر چیز۔ ویکھو، جدائیاں پے گئیاں، پون صدی گزر گئی، ہاں، فیر وی یاداں زندہ نیں۔ ٹھیک ہے، اشونی صاحب تے جوان ہو گئے نیں جی۔ پہلے گر گیا تھا یہ حصہ۔ اچھا، اشونی صاحب، تسیں اس مکان بارے کی گل کر رہے سو؟ میں ایہہ دس رہیا سی کہ میرے پرنانا نے بنایا سی اور ایہدے 40 کمرے ہیگے۔ 40 کمرے۔ ہاں، اور ایہدی جو مطلب بن گھٹ ہیگی ہے، مطلب اوہ ہر روم انٹر کنیکٹڈ ہیگا ہے۔ ہر کمرے نال۔ ہاں، ہر کمرے چ۔ ایہہ مطلب اج وی اوہ جنگی پورا بنیا ہے، اجے وی ایہنوں 100 سال کچھ نہیں ہون والا۔ جی، جی، بالکل۔ یعنی کہ اگر سارے بوہے کھولے جان تے ٹھنڈا ہو جائے۔ او اچھا، گفٹ ہے، واہ۔ ہاں جی، اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ تسیں آؤ، آپ آؤ جی۔ آپ آؤ، آپ آؤ، آپ آؤ۔ ایہہ دیکھو جی، اور اشونی صاحب، اشونی صاحب۔ ایہہ جیہڑے گھر دے مکین نیں جی، ایہناں نے اک گفٹ دتا ایہناں نوں۔ ایہہ ہے تے ہینڈل ہے۔ ہینڈل ہے، لیکن ایہناں دے وڈیاں دے ہتھ لگے ہونے نیں، ایہناں واسطے خوبصورت یاد ہے جی۔ ٹھیک ہے، واہ۔ لو جی، ذرا ہتھ رکھو اس طرح۔ زبردست۔ محض اک لوہے دا ٹکڑا ہے، لیکن اشونی صاحب واسطے ایہہ فیلنگ ہے تے خوبصورت یاد۔ سر، تہاڈا بہت شکریہ، تہاڈا بہت شکریہ۔ تسیں بڑی قیمتی چیز تحفہ دتی۔ Thank you. تسیں ویکھ رہے ہو اپر ایہہ شیشے بنے نیں جیہڑے، ایہہ جدوں ایہناں دے نال رسیاں بنھیاں ہوندیاں ہن، اوہ رسی نال تھلے کھچو، ایہہ کھل جانے نیں۔ تے وائرنگ دیکھو پرانی ہوئی ہے۔ میں دینا۔ وائرنگ دیکھو پرانی۔ ایہنوں پتا شیشہ دا۔ نہیں، ایہہ تہاڈا پاکستان دا؟ ہاں، ہاں جی، پاکستان دا۔ ایہہ جی، اسیں بیٹھے آں اس ٹائم اشونی صاحب دے نانکے گھر تے رانا صاحب نیں، اوہ کجھ فرمانا چاہ رہے۔ جی رانا صاحب۔ میرے دوست اشوانی بھائی، وارم welcome, تسیں تشریف لیائے۔ اچھا۔ سر متھے تے، دل و جان توں تہاڈے لئی اسیں حاضر۔ تے نالے میں اک تہانوں ٹریبیوٹ پیش کردا، جیویں لوکی جاندے نانے گھر، کہندے نیں، "نانے گھر جاں گے، موٹے ہو کے آں گے"، تے چلو جناب، بوتلاں پیو۔ جی، بالکل ہو گیا۔ آپ لینا، آپ پلیز۔ نہیں، نہیں، کوئی ایہہ تسیں نہیں موٹے ہوندے ہن، پی لو، تہاڈی موٹے والی عمر لنگھ گئی ہن۔ رانا صاحب، ہاں جی۔ نانے گھر جاں گے تے موٹے ہو کے آں گے۔ نانے گھر جاں گے، موٹے ہو کے آں گے۔ ساڈے اشوانی بھائی جی دا نانا جی دا گھر ہے تے بڑا ہی پیارا گھر ہے۔ امیزنگ۔ اشونی صاحب سبزی دی دکان ویکھ رہے نیں جی گوجرانوالے چ۔ تے کجھ لے لئی وی لوو۔ نہیں، نہیں۔ اچھا۔ اشونی اینڈ فیملی دا بہت شکریہ جی، ایہہ ساڈے واسطے سپیشل کاجو دی بنی ہوئی مٹھائی لے کے آئے نیں، بہت ہی مزیدار تے لذیذ۔